ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فيا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو يُذْهِبْكُمْ وَيَأْتِ بِخَلْقٍ جَدِيدٍ وَمَا ذَلِكَ عَلَى اللَّهِ بِعَزِيزٍ. يَا أَيُّهَا النَّاسُ اعْلَمُوا أَنْتُمُ الْفُقَرَاءُ اللہ. تم فقیر ہو اللہ کے، تم محتاج ہو اللہ کے. واللہ هو الغنی، اللہ وہ غنی ہے، تعریف کیا گیا. ان یشاء یذہبکم ویأتی بخلق جدید،
اگر چاہے لے جائے تم سب کو وَيَعْذِبِ خَلْقٍ جَدِيد اور لے آئے نئی مخلوق وَمَا ذَلِكَ عَلَى اللَّهِ بِعَزِيز اور نہیں ہے یہ کام اللہ کے لیے کوئی مشکل یا الہی میری تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں یا الہی میری تمنا ہے کہ جب تک میرے جسم میں جان رہے کچھ رہے یا نہ رہے میری زبان پہ تیرا قرآن رہے یا الہی میری تمنا ہے کہ تعلیم قرآن عام ہو جائے ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے تمنا ہے کہ ہر مسلم کا دل پر نور ہو جائے یہی مقصد زمانے سے جہالت دور ہو جائے حمد و ثنا اللہ رب العالمین واسطے خاص ہے اس مال کے عرض و ثواب جتنا بھی شکر ادا کیتا جائے تھوڑا ہے کیونکہ اس رحیم و کریم ذات کے انعامات اور احسانات بہت زیادہ ہیں. دعا ہے کہ اللہ کریم ہر حال دے اندر سن و اپنا شکر ادا کرن دی توفیق نصیب فرمائے. درود و سلام سید کائنات امام الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہوں اللہ تعالی نے کائنات دی رشد و ہدایت واسطے منتخب فرمایا اور اس کائنات اندر سب تو عرفا اور اعلی مقام عطا کیتا. دعا ہے کہ اللہ احکم الحاکمین سانو سب نو پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی تابداری اور فرما برداری کرن دی توفیق عطا فرمائے. حمد و ثنا اور درود و سلام دے مختصر مگر جامع کلمات ادا کرنے تو بعد قرآن مجید فرقان حمید دا جو مقام عالی شان اس وقت تلاوت کیتا گیا ہے جس دا لفظی ترجمہ مالک دی توفیق نال تسا احباب نے خدا دار کرنا نال سماعت کیتا ہے. اللہ رب العالمین دی پاکیزہ کتاب دا 22واں پارہ اور سورت دا نام سورہ فاطر 22واں پارے دا 15واں رکوع اور سورہ مبارکہ دا 3را رکوع شروع ہو رہے ہیں. اس مقام عظیم دے اندر مال کے عرض و سما نے ساری کائنات نو متوجہ کر کے فرمایا یا ایوہ الناس اے لوگو یا ایوہ الناس دے اندر ساری کائنات یا ایوہ الناس دے اندر اللہ دے نبی بھی شامل نے یا ایوہ الناس دے اندر اللہ دے ولی بھی شامل نے یا ایوہ الناس دے اندر
اللہ دے باغی بھی شامل نے، یا ایھا الناس دے اندر اللہ دے تابع دار بھی شامل نے، یا ایھا الناس دے اندر مرد بھی نے، یا ایھا الناس دے اندر عورتاں بھی شامل نے، مالک عرض و سما نے ساری کائنات نو متوجہ کر کے فرمایا، یا ایھا الناس اے لوگو، انتم الفقراء الی اللہ، تسی سارے ہی اللہ دے در دے فقیر ہو، یعنی اللہ تعالی نے ساری کائنات نو متوجہ کر کے فرما دیتا، بھاویں کوئی امیر ہے کوئی غریب ہے، کوئی پیر ہے کوئی مرید ہے، کوئی امام ہے کوئی خطیب ہے، کوئی اللہ دا نبی ہے کوئی اللہ دا ولی ہے، ہر ایک نو اللہ تعالی دا حکم ہے، یا ایھا الناس اے لوگو، انتم الفقراء الی اللہ، تسی سارے اللہ دے محتاج ہو، غریب بھی اللہ دے محتاج نے اور امیر بھی اللہ دے محتاج نے، نبی بھی اللہ دے محتاج نے اور ولی بھی اللہ دے محتاج نے، دعا کرو کہ اللہ تعالی سانو اپنا محتاج رکھے، دنیا دے اندر سانو اللہ کسے دا محتاج نہ بنا، یا ایھا الناس اے لوگو، انتم الفقراء الی اللہ، تسی سارے اللہ دے در دے مانگت ہو، تسی سارے اللہ دے در دے فقیر ہو، واللہ ہو الغنی، اللہ غنی ہے، الحمید اللہ تعریف کیتا گیا ہے، دعا کیجئے اللہ تعالی سانو سمجھ عطا فرمائے کہ اسی اپنے مالک نو سیان لئیے پہچان لئیے، ساڈا سارا دا مالک کون ہے؟ صرف اللہ مالک ہے، اور جدو اللہ دی پہچان ہو جائے بندے نو کہ اللہ میرا کون مالک ہے میرا کون خالق ہے، پھر وہ بندہ پرائے نہیں پیدا، وہ بندہ پھر اللہ نو چھوڑ کے کسے ہور دے کے نہیں جھکدا، دعا کرو اللہ تعالی سانو توحید والا پکا بنا دے، اور جس دے سینے دے اندر جس دے دل دے اندر جس دے عقیدے دے اندر اللہ دی وحدانیت ہے، جس نو اس بات دا یقین ہے میرا خالق اللہ ہے میرا مالک اللہ ہے میرا رازق اللہ ہے میرے نفع نقصان اللہ دے قبضے اور اختیار دے اندر نے، مینو شفاواں دین والا اللہ ہے، مینو اولاداں دین والا اللہ ہے، بارشاں برسان والا اللہ ہے، ہواواں نوں چلان والا اللہ ہے، بدلاں دا سایہ کر دینے والا اللہ ہے، سورج دی کڑکنی دھوپ لگا دینے والا اللہ ہے، یہ سارے کام کون کرتا ہے؟ صرف اللہ، اللہ دی ذات دے اندر اللہ دی عبادات دے اندر تصرفات دے اندر علم دے اندر، دعا کرو اللہ سانو شرک تو محفوظ، نہ اللہ دی ذات دے اندر کوئی شریک ہے، نہ اللہ دے علم دے اندر کوئی شریک ہے، نہ اللہ دے تصرفات دے اندر کوئی شریک ہے، یہ ساری کائنات اللہ نے بنائی ہے، اور اللہ قرآن مجید دے اندر تیرے اور میرے کو سوال کر کے پوچھتے ہیں، اے کائنات دے لوگو جنہوں تسی میرے تو علاوہ پکار دے سور دے ہو سد دے ہو اپنا حاجت روا یا مشکل کشا بنا دے ہو،
حالانکہ حاجت روا اور مشکل کشا اللہ تو علاوہ کوئی ہو ہے ہی نہیں. فرمایا جی نا تسی بنا دے ہو کہ زمین ساری میں بنائیے, آسمان میں بنائے نے, جنہوں تسی پکار دے ہو کیا زمین دے اندر کوئی مرلہ انہوں نے بنایا ہے, یا آسمان دے اندر کوئی ٹکڑا جنہوں تسی حاجت روا دے مشکل کشا سمجھتے ہو, پورے آسمان دے اندر کوئی ایک سائڈ تو کوئی چھوٹی جی ٹانکی انہوں نے لائی ہوئے کوئی ہے, کسے کا نام نہیں, نام ہے تو صرف اللہ. اللہ سانو سمجھ عطا فرمائے. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ, سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرما دے نے, الف تو ربی بے فسخ العزائم, میں اپنے رب نو پہچانے بے فسخ العزائم, اپنے پروگرام ٹوٹن دی وجہ میرا ارادہ کچھ ہور ہوندا ہے, اللہ نو منظور کچھ ہور ہوندا ہے. الف تو ربی بے فسخ العزائم, فرمایا میرے عزائم میرے پروگرام جو توڑ دیتا ہے ختم کر دیتا ہے میں پہچانے کہ وہ میرا رب ہے. امام شافعی رحمت اللہ علیہ, گرمی کا موسم توت کا درخت, توتوں کی چھاں بڑی ٹھنڈی تے سنگنی ہوتی ہے. امام شافعی رحمت اللہ علیہ لیٹے نے سائے دے اندر اور کوئی آن والا آیا, کہنے لگا امام صاحب بڑی لمبیاں تانیاں جے چھان دے اندر سو کے زندگی گزار دے ہو یا اللہ نو بھی پہچانے دے. اللہ انہاں ولیاں دی قبراں منور فرما. امام جتنے بھی نے قابل احترام نے قابل عزت نے, اللہ امام دا قدر کرن دی توفیق عطا فرما. امام شافعی فرما دے نے مینوں اس درخت نے دسیا کہ رب ہے, اس درخت کو مینوں اللہ دی پہچان ہوئی ہے, اس درخت دے پتے ایک کیڑا کھاندا ہے, اس درخت دے پتے ایک بکری کھاندی ہے, اس درخت دے پتے ایک ہرن کھاندا ہے, درخت ایک ہی ہے, درخت توت دا درخت ہے, بکری نے بھی اسے درخت دے پتے کھادے ہیں اور کیڑے نے بھی اسے درخت دے پتے کھادے ہیں اور ہرن نے بھی اسے درخت دے پتے کھادے ہیں. امام شافعی فرما دے نے مینو پتا لگا کہ رب ہے, چیز ایک کے پتے ایک جیسے نے اور جانور کھان والے تین نے, کیڑا کھا کے ریشم پیدا کرتا ہے. ریشم والا کیڑا ویکھیا جی, سنیا سارے علاقے دے اندر نہیں ہے, چھانگے مانگے دے رہی ہے دے اندر بہت زیادہ لوگ کران دے اندر بھی پال. فرمایا کیڑا کھا کے ریشم پیدا کرتا ہے, بکری کھا کے مینگنے بنا دی اور دودھ پیدا کر دی ہے, ہرن کھا کے مستوری پیدا کرتا ہے. ایک چیز دے اندر طرح طرح دیا خاصیت پیدا کرنے والا اگر کوئی ہے تو میرا امام مالک رحمت اللہ علیہ. کہو رحمت اللہ, سردی کا موسم کوئی شاگرد انڈے لے کے آیا اپنے استاد واسطے, استاد کی خدمت کرنے واسطے کہ سردی کا موسم ہے, چلو استاد دی استاد جی دی ذرا توازو ہو جائے. اور تسی بھی جویں آتے کس کوئی آ جائے مہمان, چلو جی چائے انڈا دے دے, انڈے پیش کیتے, کوئی سمجھدار بندہ کوئی دانا بندہ اتفاق نال چلتا چلتا آ گیا, کہنے لگا امام صاحب اج کل بڑے انڈے کھاندے ہو, خیر تا ہے؟ امام صاحب فرما دے نے, امام صاحب فرما دے نے اس انڈے تے انڈے تو مینوں پتا لگا ہے کہ رب ہے. فرما دے نے ایک بند کوٹھڑی ہے, بند کمرے, نہ کوئی انہوں دروازہ ہے
نہ کوئی کھڑکی ہے نہ کوئی روشن دان ہے, مکمل بند کمرے. اور اس بند کمرے دے اندر اللہ نے اپنی قدرت نال ایک چھوٹا جہا پرندہ پیدا کیتا ہے. اس بند کمرے دے اندر ہی وہ دی چونچ بن گئی, وہ دے پیر بن گئے, ریشم جیسی لوئی بن گئی, اور اللہ نے وہ مکمل پرندہ بنا دیتا ہے. کچھ دنوں تو بعد وہ کمرہ پھٹ دے, اور جدو وہ کمرہ پھٹ دے چون چون کرتا ہے, چوزہ وچوں نکل آیا کمرے تو مراد انڈا ہے, چون چون کرتا چوزہ نکل آیا. ادھر کتا ہے, ادھر بلی ہے, کتا بھی یہ پکڑنا چاہتا ہے, بلی بھی پکڑنا چاہتی ہے, لیکن یہ چوزہ نہ کسی کو جا کے پڑے, نہ یہ سکول گئے, نہ انہیں تعلیم حاصل کی تھی ہے. فرمایا نہ یہ کتے بل جانتا ہے نہ بلی بل جانتا ہے, دوڑ کے اپنی ماں بل مرغی بل دوڑ کے آتا ہے. امام فرما دے نے جس نے بند کمرے دے اندر یہ سجن تے دشمن دی تمیز دسی ہے وہ اللہ. دعا کرو اللہ سانو اپنا مالک, ساڈا مالک اللہ ہے, سانو پہچانن دی توفیق عطا فرما. اور جو اللہ نو پہچان گیا وہ تر گیا, جو اللہ نو پہچان گیا ہو اللہ دی پہچان واسطے لمبیاں چوڑیاں دلیلاں دی ضرورت نہیں. اللہ دی پہچان واسطے لمبیاں چوڑیاں دلیلاں دی ضرورت ہی نہیں. اے انسان مالک نو پہچاننا تے بڑا آسان ہے, کسی چیز نو نہ دیکھ دو, اپنے وجود وال دیکھ لے, اپنے جسم وال دیکھ لے, اپنے پانچ چھ فٹ دے ڈھانچے وال دیکھ لے. یہ کنے بنایا انسان نو؟ اکھاں عطا فرمائی نے, سنن واسطے کان عطا فرمائے نے, پکڑن واسطے ہاتھ عطا فرمائے نے, چلن واسطے پیر عطا فرمائے نے, سونگن واسطے ناک ناک عطا فرمائے نے. یہ کنے عطا فرمائے؟ جتنے مسجد دے اندر بیٹھے ہو اللہ نو حاضر ناظر سمجھ کے جواب دیا دے, کیا ساڈے جو کسے نے اللہ کو اکھا منگیا سن؟ کیا کسی نے اللہ کو کان منگے سن؟ کیا کسی نے اللہ کو ہاتھ منگے سن؟ کیا کسی نے اللہ کو پیر منگے سن؟ کیا کسی نے اللہ کو اے وجود دا جتنا ڈھانچے یہ اندروں کوئی چیز منگی سی؟ بن منگیا کس نے عطا فرمایا؟ اللہ. بن منگیا انسان یہ تیرا ڈھانچہ کتنا عظیم بنا لیتا. اور اللہ رب العالمین دکھ نال فرما رہے, یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورۃ ما شاء ربک کلا بل تکذبون بالدین وإن علیکم لحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم. کیسے پیارے انداز نال مالک عرض و سما نے فرمایا, یا ایھا الانسان, اے حضرت انسان. کیسا پیارا انداز ہے, کیسا پیارا طریق ہے بلان دا, کیسا پیارا اللہ تعالی دا سلوب ہے اپنے بندے نو. یا ایھا الانسان ما غرک بربک الکریم ما غرک بربک الکریم. اے انسان کیڑی چیز دی وجہ تو رب کریم تو تو بگانا ہوئے؟ ما غرک کس چیز نے تے
اللہ والوں دھوکے دے اندر پا دیتا ہے. ما غرر کا بے رب کل کریم, کیڑی چیز دی وجہ تو تو اللہ دا دروازہ چھوڑے ہے, کس چیز دی وجہ تو تو اللہ دا بوا چھوڑے ہے. ما غرر کا بے رب کل کریم, کیڑی تیری خواہش ہے جو اللہ پوری نہیں کر سکتا. ما غرر کا بے رب کل کریم, کیڑی ایسی چیز ہے جو تینو اللہ دے خزانے دے اندر نظر نہیں آئی, تینو غیرت کو جا کے منگنی پئی ہے. ما غرر کا بے رب کل کریم. اللہ دکھ نال فرما رہے نے, جی اسی آنے نا کوئی بندہ ناراض ہو جائے رنج ہو جائے بلا وجہ, آمین بھئی یار انج نہ کر, کوئی چیز ساڈے ذمے تا لا, کوئی شہ ساڈے ذمے تا لا, اسی تیرا کی کچھ نہیں کیتا, تیرے بچیاں دیا شادیاں کروائیاں, تینو زمین لے کے دیتی, تینو دکانا لے کے دیتیاں, اور تیرے بچیاں نو نوکریاں لگوائیاں, تینو بہترین قسم دا اچھے قوم دے اندر مکان بنا کے دیتا, اور تیرے جو ضروریات سن اسی پوریاں کیتیاں نے, بلا وجہ ساڈے تو اعراض کرنا, ساڈے سلام دا جواب نہیں دیندا, آ کے کدی ساڈے کول بیٹھا نہیں, ساڈی گل نہیں سنی, کوئی چیز ساڈے ذمے تا لا کے ناراض ہو جاوے تے سانو کوئی منخ نہیں. ایویں آندے ہو, لیکن شہ ذمے بھی کوئی نہ ہوئے, ایویں کوئی بندہ منہ موڑ جائے پھر دکھ لگ جائے. اللہ فرما دے نے ما غرر کا بے رب کل کریم, اے انسان کوئی چیز ساڈے ذمے تا لا, کیڑی ایسی چیز ہے اودا نام تا لے جو میں تینوں عطا کرن تے قادر نہیں, جو میری پہنچ دے اندر نہیں, جو میرے خزانے دے اندر نہیں, جو میں کر نہیں سکدا, تو غیروں کو جا کے منگی ہے کسی چیز دا نام تے لے, اگر کسی چیز دا ذکر کرے نام لوے تے مینوں منخ نہیں ہوئے. کوئی بندہ کسی شہر کا نام لے سکتا ہے کہ فلانی چیز اللہ نہیں دے سکتا, کیوں بھائی؟ کوئی ایسی چیز کہ فلاں چیز جی اللہ نہیں پہنچ دے اندر نہیں. اللہ تعالیٰ سانو اپنی پہچان کرن دی توفیق عطا, اور اللہ تعالیٰ دی پہچان واسطے علامہ اقبال علیہ الرحمہ نے فرمایا, لمبیاں چوڑیاں دلیلاں دی ضرورت نہیں, اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی, اپنے من میں ڈوب کر تو پا جا سراغ زندگی, اگر تو میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن. انسان کبھی غور ہی نہیں کیتا کہ مالک نے تینوں وجود عطا ہے, اور اے مالک نے نعمتاں عطا فرمائیاں نے, انہاں اکھاں دا قدر انہاں کولوں پوچھ جو اکھاں توں محروم نے, انہاں ہتھاں دا قدر انہاں کولوں پوچھو جنہاں کول ہتھ جو ہتھاں توں محروم نے, انہاں قدماں دا قدر انہاں کولوں پوچھو جو قدماں توں محروم نے. تے اللہ نے عزا عطا فرمائے نے, اور کئی ایسے لوگ بھی تساں ویکھے ہون گے, میں بھی ویکھے نے, جنہاں دے ہتھ موجود نے لیکن پکڑ نہیں سکتے, پیر موجود نے ایک قدم چل نہیں سکتے, منہ دے اندر زبان موجود ہے ایک حرف بول نہیں سکتے, اکھاں موجود نے کچھ نظر آؤں گا ویکھے نا بندے. یہ چیزاں ساریاں اللہ دیاں نعمتاں نے, اور انہاں نعمتاں دے اندر طاقت پیدا کرن والا کون ہے؟ صرف اللہ, صرف اللہ. ان اکھاں دے اندر قوت بصارت اللہ نے پیدا فرمائی, ان کناں دے اندر قوت سماعت اللہ نے پیدا فرمائی, اس زبان دے اندر قوت گویائی اللہ نے پیدا فرمائی, ان ہتھاں دے اندر قوت بادشاہ پکڑن والی طاقت اللہ نے پیدا کیتی ہے, ان پیراں دے اندر قوت راجلہ چلن والی طاقت اللہ نے پیدا کیتی ہے. جیڑا اللہ طاقت دے سکتا ہے وہ واپس لے سکتا ہے, وہ واپس بھی لے سکتا ہے, اور اللہ دی ایک نعمت, اللہ دی ایک نعمت دا جو ساری زندگی دی, ساری زندگی دی عبادت تے نیکیاں اللہ دی ایک نعمت دا مول نہیں دے ادا کر سکتے.
میں کئی مرتبہ حدیث سنا چکا، پھر سنا دینا، آج جمعہ المبارک، رمضان المبارک دا جمعہ الوداع ہے، آخری جمعہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن ہر بندے دے تین دفتر ہون گے. کنے دفتر؟ تین دفتر ہر بندے دے بن جان. ایک دفتر دے اندر بندے دی زندگی دیا تمام نیکیاں ہون گیا، دوسرے دفتر دے اندر بندے دی زندگی دیا تمام بدیاں ہون گیا، تیسرے دفتر دے اندر بندے دی زندگی دے اندر اللہ نے جتنی انہوں نعمتاں عطا فرمائیاں نے وہ درج ہون. اور حقیقت یہ ہے نہ سارے بندیاں دیا نیکیاں برابر، نہ سارے بندیاں دے گناہ برابر، نہ سارے بندیاں نو مل والیاں اللہ دیا نعمتاں برابر. کیوں بھائی ٹھیک ہے نا، یا برابر سمجھ دے؟ اجنے اسی مسجد دے اندر بیٹھے ہیں، بات تو چلو چھوڑ دیو، ساڈے سارے دیا نیکیاں بھی برابر نہیں، ساڈے سارے دے گناہ بھی برابر نہیں، اور ساڈے سارے نو مل والی اللہ دیا نعمتاں بھی برابر نہیں. کسے دے تھوڑے گناہ نے، کسے دے زیادہ نے، کسے دے نیکیاں تھوڑیاں نے، کسے دے زیادہ نے، کسے نو اللہ دیا نعمتاں ملن والیاں تھوڑیاں نے، کسے دے زیادہ نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن یہ نعمتاں والا جڑا دفتر ہے نا، اللہ دیا نعمتاں والا، یہ دے اندر تو سارے تو چھوٹی نعمت ہے، اللہ اس نو پکڑے گا، اللہ اس نو فرمائے گا اے میری نعمت، میں تینو اس بندے نو عطا کیتا سی. کینو عطا کیتا سی؟ ایس بندے کو. کیڑے بندے کو؟ ہر بندہ اپنے آپ کو سمجھے، میں اپنے آپ کو سمجھا، تسی اپنے آپ کو سمجھو. اللہ فرمائے گا اے میری نعمت، میں تینو ایس اپنے بندے نو عطا کیتا سی، اور میرے بندے نے تینو استعمال کیتا ہے زندگی دے اندر، پامے ایک بار استعمال کیتا ہے یا ہزار بار استعمال کیتا ہے، اس چیز دا ذکر نہیں. اور ان نعمت اللہ دی سارے تو چھوٹی ہے. تسی شاید فیصلہ کر سکو کہ اللہ دی فلاں نعمت چھوٹی ہے، رب کائنات دی قسم ہے میں فیصلہ نہیں کر سکیا کہ اللہ دی فلانی نعمت چھوٹی ہے. میں تے جس نعمت وال بھی ویکھنا مینوں وہ بہت بڑی نظر آ. کیوں بھائی؟ اللہ دی نعمت چھوٹی ہے کہ بڑی ہے؟ اکھاں ویکھ لو، ہاتھ ویکھ لو، کان ویکھ لو، اس سانس دا چلن دا طریقہ ویکھ لو، نک ویکھ لو، زبان ویکھ لو. اور اللہ نے روزی عطا فرمائی ہے، بچے عطا فرمائے نے، اللہ نے موسم بنایا ہے گرمی سردی دا، یہ ساری اللہ دیاں نعمتاں نے، اور انہاں وچوں کوئی نعمت مینوں چھوٹی نظر آؤں. نعمتاں انیاں نے، ان تو نعمت اللہ ہے لا تو سوہا، رب کائنات فرما دے نے. اور کائنات دے حساب دانو، کائنات دا حساب کرن والے ہو، اگر تسی اللہ دیاں نعمتاں نو گنن لگ جاؤ لا تو سوہا، تہاڈی طاقت ہی نہیں کہ تسی اللہ دیاں نعمتاں نو گن سکے. کہ اللہ دیاں نعمتاں کتنے ہزار نے، اللہ دیاں نعمتاں کتنے لکھ نے، اللہ دیاں نعمتاں کتنے کروڑ نے، اللہ دیاں نعمتاں دی تعداد خرباں دے اندر ہے یا ارباں دے اندر ہے؟ اسی فیصلہ کر سکدے؟ اللہ فرمائے گا اے میری نعمت، میں تینو اس بندے نو عطا کیتا سی، اور اس بندے نے زندگی دے اندر تینو استعمال کیتا ہے، میں انصاف کرنا ہے. اے میری سارے تو چھوٹی نعمت جو میں اس بندے نو دیتی ہے، اس بندے دیا نیکیاں زندگی دیا ساریاں موجود نے، اس بندے دی زندگی دیا تمام نیکیاں موجود نے، اے دیا نیکیاں دے اندروں جو تیری قیمت بندی ہے، جو تیرا حق حقوق بند ہے، اے میری نعمت تو اپنا وصول کر لے. اللہ اپنی چھوٹی نعمت نو فرمائے گا بندے دی زندگی دیا تمام نیکیاں موجود نے، جو تیرا حق حقوق بند ہے، جو تیری قیمت بندی ہے، ایدیاں نیکیاں دے اندروں وصول کر لے. میرے اور تیرے پاک پیغمبر مخبر صادق وحی الہی نال بولنے والے نبی نے فرمایا او نعمت بندے دی زندگی دیاں تمام نیکیاں وصول کر کے کہے گی اللہ جے میری قیمت پوری نہیں ہوئی. زندگی دیا تمام نیکیاں جیدے اندر اوہدا حج بھی ہے، اوہدے عمرے بھی نے، اوہدا جہاد بھی ہے، اوہدے جمعے پڑھانے بھی نے، جمعے
سننے سننے بھی نے، مسجداں دی تعمیر کرانا بھی ہے، واعظ و نصیحت کرنا، غریباں تے خرچ کرنا، غریباں دیاں بچیاں دے جہیزاں دا انتظام کرنا، ہر وہ نیکی جو دنیا دے اندر کیتی جا سکدی ہے اے دیاں نیکیاں دے اندر موجود ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے سب تو ہلکی اور چھوٹی نعمت بندے دیاں ساری نیکیاں وصول کر کے کہے گی اللہ جے میری قیمت پوری نہیں ہوئی۔ ہوں ذرا اسی اپنے گرے بان دے اندر جھانکیے، بڑے بڑے دعوے اپنے ذہن دے اندر بنان والے، بڑے بڑے نیکیاں اپنے ذہن دے اندر سمجھن والے جی میری کامیابی واسطے تے فلاں نیکی بڑی آتے ہو نا، بعض دفعہ ہو جاتا ہے بندے کو، دعا کریا کرو اللہ قبول فرمائے، اللہ قبول فرمائے۔ میرے پاک پیغمبر نے فرمایا اس بندے دی زندگی دیا تمام نیکیاں اللہ دی سارے تو چھوٹی نعمت دا حق پورا کر سکتی ہیں، تے باقی جڑیاں نعمتاں اسی استعمال کرنے انہاں دا کی بنے۔ اور حقیقت یہ ہے بھائی جان، اللہ دی رحمت نال ہی بیڑے پار ہوئے جس انسان دا عقیدہ توحید والا ہے، اللہ دی توحید دے اندر بھی شرک نہیں کرتا، نبی پاک دی رسالت دے اندر بھی شرک نہیں کرتا، اعمال دے اندر اگر کوئی کمی کوتاہی ہو گئی ہے، عبادات دے اندر شرک نہیں، اگر اعمال دے اندر کوئی کمی کوتاہی ہو گئی ہے اللہ غفور رحیم ہے، معاف کر دینے والا ہے۔ اور حقیقت ہے ہر انسان دا بیڑا اللہ دی رحمت نال پار ہوئے گا، اللہ دی رحمت تو بغیر کوئی بندہ جنت جا سکدا نہیں۔ اے حدیث ہے پھر جب نبی پاک نے فرمایا اللہ دی رحمت کو بغیر کوئی بندہ جنت نہیں جا سکے گا، صحابہ نے عرض کی تھی ولا انت، اللہ دے پیغمبر کسی بھی، آپ نے فرمایا ولا انا، میں بھی، الا ایت غمدنی اللہ بے رحمت، ہاں اللہ تعالیٰ اپنی رحمت دی چادر میرے تے پا چھڑے تا ہی میں بھی جا سکتا۔ میرے بھائی جان سڈیاں نیکیاں دا انعامات دا اللہ دے ہاں کوئی مل نہیں، اور مل بھی پینا ہے، حقیقت یہ ہے مل بھی پینا ہے، ایویں نہ سمجھیا جائے بھی یہ شاید ساری چیزاں ضائع نہیں۔ اللہ دی توحید دا اقرار، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن کیڑا دن، قیامت قائم ہونی ہے، یہ اندر کوئی شک نہیں، مومن بندہ وہ اپنی آخر دا فکر رکھ دے، اور نبی پاک نے فرمایا من آتا فقد قامت قیامت ہو، جس بندے نو موت آ جائے وہ قیامت قائم ہو گئی، من مات فقد قامت قیامت ہو، جس بندے نو موت آ گئی اودی قیامت قائم ہو گئی۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرما دے نے قیامت والے دن جدو اعمال تولے جانے نے، دعا کرو اپنی رحمت نال اللہ، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھ دیا نے اللہ دے پیارے نبی حل تذکرون اہلیکم یوم القیامہ، قیامت والے دن تسی اپنے گھر والیاں نو یاد کرو گے کہ نہیں؟ کینو پوچھے نبی پاک حل تذکرون اہلیکم یوم القیامہ، اللہ دے نبی جی قیامت والے دن تسی اپنے گھر والیاں نو یاد کرو گے کہ نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا صلاۃ سمواتنا لا یذکر احد احدا، تین موقع ایسے ہونے نے، تین جگہ ایسی ہونی نے لا یذکر احد احدا، کوئی بھی کسی نو یاد نہیں کرے گا، اندر میزان حتی یعلم یا یخف میزانہ او یسکل، جدو تکڑی لگ جانی ہے، ترازو لگ جانا ہے، نیکیاں بدیاں تولیاں جانیاں نے، اودوں کسے نوں کسے دا کوئی فکر نہیں ہوئے گا، نہ باپ نوں بچیاں دا، نہ بچیاں نوں باپ دا، نہ ماں دا، نہ بیٹی دا، نہ بیوی دا،
رکھا ہوں گا کسی نو کسی کا کوئی فکر نہیں ہوئے گا سلا سموا دینا لا یذکر احد احد تین جگہ ایسی نے فرمایا کوئی کسی نو یاد نہیں کرے گا اندر میزان جب میزان قائم ہو جانا ہے ترازو لگ جانا ہے ادو بندے نو اپنے عملوں کا فکر ہونا اندر کتاب جد کتاب پکڑائی جانی ہے سندا دیتی جانیا نے امال نامے ڈپلومے جب دیتے جانے نے ادو بھی بندے نو ہر ایک نو اپنے ہی فکر ہوئے گا کہ میرا امال نامہ سیدھے ہاتھ کے اندر پکڑایا جاتا ہے یا الٹے ہاتھ کے اندر اور اس کے بعد نبی پاک نے فرمایا اند سراط جب سراط کو گزرنا ہے جن پر سراط کیا جاتا ہے جب اتو گزرنا ہوئے گا ادو بھی ہر ایک نو اپنا ہی فکر ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے ایسا تین جگہ ایسی نے کوئی کسی نو یاد نہیں کرے گا ہر ایک نو اپنا اپنا ہی فکر پیا ہونا ہے دعا کیجیے اللہ رب العالمین کامیابیاں فرما اور جب وزن تولے جانے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے ایک بندے دیا برائیاں زیادہ نے نیکیاں تھوڑیاں نے برائیاں زیادہ نے نیکیاں تھوڑیاں نے اللہ فرشتیاں نو کہندے نے اے میرے فرشتیو ایہدیاں نیکیاں تلاش کر کے لے آؤ جتھے جتھے بھی ہے نے ساریاں نیکیاں رکھ دتیاں گئیاں نے نیکیاں والا ترازو اوپر چلا گیا ہے گناہاں والا نیچے پیا ہے پارا ہے زیادہ ہوئے پے نے فرمایا قرآن مجید دے اندر آندا ہے اللہ فرما دے نے ہر انسان دا ہر عمل اگر پہاڑا دے نیچے بھی ہووے یاد دے بے اللہ یوم القیامہ اللہ قیامت والے دنوں دے ترازو دے اندر لے آ کے رکھ دیں گے فرشتے مکیا جائے گا فرشتے ہو چکر لگاؤ کوئی اجنے کی ہے لے کے آؤ نبی پاک فرما دے نے فرشتے لے کے آن گے ایک پرچی کی لے کے آن ایک پرچی لے کے آن گے اودے نام نال منسوب ہے اودے اعمال نال مسلوب منسوب ہے اس پرچی تے کی لکھیا ہے لا الہ الا اللہ کلمہ توحید لکھیا ہویا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ایک کلمہ توحید والا عمل ایک کلمہ توحید والی پرچی ایک کلمہ توحید والی چٹ جب بندے دے اعمال دے اندر لے آ کے رکھی جائے گی نیکیاں والا ترازو جڑا ہوتا سی زمین تے لگ جائے گا گناہ والا ترازو اتا چکیا جائے گا توحید کا بڑا وزن ہے توحید کا بڑا مول ہے اللہ تعالی سانو موحد بنائے اللہ کے نبیوں کا ذکر سنو اللہ کا ہر نبی توحید والا اللہ کا ہر ولی موحد رب کائنات کی قسم ہے جو عقیدہ توحید والا نہیں وہ اللہ کا ولی ہو سکتا وہ اللہ کا ولی نہیں ہو سکتا آئیے میں اللہ دے ولی دا ذکر تہاڈی خدمت دے اندر عرض کراں اللہ رب العالمین نے قرآن مجید دے 23ویں پارے دے اندر سورت دا نام سورہ صافات نواں رکوع نکل آیا ہے اللہ تعالی ایک اپنے بندے دا ذکر فرماندے نے فرمایا وا ان یونس لمن المرسلین وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فرمایا میرے محبوب نبی یونس علیہ السلام کا ذکر کرو یونس اللہ کا نبی ہے یونس اللہ کا نبی ہے توجہ میری طرف رکھنا یونس علیہ السلام اللہ دے نبی نے اور قوم دیاں بغاوتاں اور قوم دے غلط اعمال اور قوم دی اللہ رسول نال جو انہوں نے ایک ان اللہ رسول دے نال ایک جوڑ بنایا ہویا ہے کہ اللہ رسول دی گل نہیں مننی انہاں باتاں دے پیش نظر حضرت یونس علیہ السلام اپنی قوم نوں ڈراندے رہے کہ ڈر جاؤ اللہ تو اللہ دا عذاب آ جائے گا حتیٰ کہ یونس علیہ السلام نے کہہ دیتا
کل اللہ کا عذاب آ جانا. کی ہونا ہے؟ کل اللہ کا عذاب آ جائے گا. اور یونس علیہ السلام نے قوم کو ٹائم دے دیتا کدوں کا؟ کل دا. جدو ٹائم دے دیتا قوم یونس اللہ دے سامنے گڑ گڑ آندا گئی. قرآن پاک دے اندر آندا ہے اللہ دا عذاب آن والا سی، صرف قوم یونس نو اللہ نے معاف کیا. قوم یونس نے گڑ گڑایا اللہ دے سامنے معافی منگی، مولا سی تیرے نبی دے گستاخ ہو گئے، نا فرمانیاں کر بیٹھے، اللہ سنو معاف کر دے، ایندا توں نہ تیری نا فرمانی کران گے نہ تیرے نبی یونس دی نا فرمانی کران گے. اللہ نے معاف کر، اللہ نے معاف کر دیتا ہے. آن والا عذاب ٹال چھڑے، آن والا عذاب اللہ نے ٹال دیتا. عذاب کون بھیج دے؟ اللہ بھیج دے. اور پچھلے جمعے میں سورہ طور پڑھی سی، اللہ فرما دے ان عذاب رب کا لواقع ما لہ من دافع. اے پیغمبر جدوں تیرے رب دا عذاب آ جائے ما لہ من دافع، اللہ دے عذاب نو کوئی روک نہیں سکتا. کوئی بڑا تکڑا طاقت والا اللہ دے عذاب نو روک نہیں سکتا. اللہ تعالیٰ نے اپنا عذاب جو قوم یونس تے بھیجنا سی انہاں دی معافی دی وجہ تو اللہ نے عذاب نو آپ ہی روک دیتے. یونس علیہ الصلوۃ والسلام نو جا کے تانا دین والے نے، شیطانیاں نے تانا دیتا اس بات کا. تو تے آندا سی کل عذاب آ جانا تے آیا کوئی نہیں. سمجھ دیو نا گل. یونس علیہ السلام دے میں بجن دی جان دی وجہ دسنا چاہنا. یونس علیہ السلام نال ہور کوئی لڑائی نہیں ہوئی، قوم نو سمجھا دے رہ گئے، عذاب دا وعدہ دے دیتا، اللہ نے قوم دی توبہ قبول کر کے عذاب روک لیا. لوگاں نے یونس علیہ الصلوۃ والسلام نو تانا دیتا، تو آندا سا میں سچا نبی نبی ہاں تے کل عذاب آ جانا. آیا تا کوئی نہیں. او تیرے پلے کی رہیا؟ گل بنتی ہے گلاں کرن والے گلاں کی دیا. یونس علیہ السلام انہاں چیزاں تو تنگ آ کے نکل گئے کہ میں ہن ایتھے کی کرنا ہے، لوگ تے مینوں اینج دیاں گلاں کردے نے. اللہ نے یونس علیہ السلام دے نکلن دا ذکر قرآن مجید دے اندر فرمایا، فرمایا ان یونس لامن المرسلین. کائنات دے لوگو، یونس علیہ السلام ساڈا سچا رسول ہے. اذا بقا الى الفلک المشحون، یونس علیہ السلام پری ہوئی کشتی کو لائے، اگے پور بھریا پیا سی، یونس علیہ السلام بھی اوپر چڑھ گئے اور اگے جا کے کشتی ڈگمگان لگ گئی، ڈولن لگ گئی. فساہما فکان من المدحزین، لوگاں نے جو ملہ سن انہاں قرآن دازی کی تھی، انہاں اپنے علم دے ذریعے فیصلہ کیتا کہ اج ساڈی کشتی دے اندر کوئی او بندہ شاہو بندہ سوار ہو گیا ہے جو اپنے آقا دی اجازت تو بغیر آ گیا، جو غلام ہے اور اپنے مالک دی مرضی تو بغیر ہی نہ سایا. قرآن پاک دے اندر آندا ہے فساہما، قرآن پاک دا 23واں پارہ 9واں رکوع، فساہما فکان من المدحزین. انہاں نے پورا پایا، پورا یونس علیہ السلام تے نکل آیا. کیدے تے نکلے؟ یونس علیہ الصلوۃ والسلام تے. اگے اللہ فرما دے نے فساہما فکان من المدحزین فالتقمہ الحوت وہو ملیم. جدوں پورا نکل آیا کہ ایدی وجہ تو کشتی ڈول دی پئی ہے، ایدی وجہ تو کشتی بمر دے اندر پھنس گئی ہے. بعض روایات دے مطابق انہاں لوکاں چک کے انہوں سٹ دیتا پانی چ، یا آپ چھلانگ مار گئے. اگے اللہ نے مچھلی نو آرڈر دیتا ہے،
مچھلی منہ کھول کے کھڑی ہے، فرمایا فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ، مچھلی دے پیٹ دے اندر یونس علیہ السلام چلے گئے، اور کئیاں لکھی ہے یونس علیہ السلام اوتھے نماز پڑھتے سن، کئیاں لکھی ہے یونس علیہ السلام اوتھے اللہ نو یاد کرتے سن، اور کئیاں نے لکھی ہے یونس علیہ السلام دی جو نماز دا ذکر ہے، جو تسبیحات دا ذکر ہے، وہ صرف اتنا ہی ہے، انہوں نے کیا کی سی اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ایک کلمہ ہی پڑھیا سی لا الہ الا انت سبحانک، اللہ تیرے علاوہ کوئی نہیں، تے کتھے گیا سی؟ قرآن کہندا ہے فنادا فی الظلمات، اندھیرے دے اندر یونس علیہ السلام نے پکاریا، ایک پانی دا اندھیرا ہے، ایک رات دا اندھیرا ہے، ایک مچھلی دے پیٹ دا اندھیرا ہے، کئی پردے نے، فنادا فی الظلمات، اندھیرے دے اندر نبی یونس نے پکاریا، دیکھے نو اللہ نو پکاریا اور کی کیا، لا الہ الا انت، مولا تو ہی ہے، تیرے علاوہ کوئی نہیں، مینوں ایتھے جانن والا، میریاں سنن والا، مینوں بچان والا، تیرے علاوہ کوئی نہیں، اگے اللہ فرماندے نے لولا انہ کان من المسبحین للبس فی بطنہ الى یوم یبعثون، جے میرا یونس نبی مچھلی دے پیٹ دے اندر میری تسبیحاں نہ کردا، میری توحید تے پرچم بلند نہ کردا، لالا بے صفی بت نہیں الایو نے وباسون، مینوں اپنی کبریائی دی قسم، میں قیامت دے قائم ہون تک مچھلی دے پیٹ دے اندر ہی رکھدا، مصیبتاں ویلے کون سنوں دے؟ اللہ ہی سنوں دے، مصیبتاں دے ٹائم اللہ ہی سن دے، اللہ تو علاوہ اور کوئی سن والا نہیں، اللہ تو علاوہ بندے دیا پریشانیاں کوئی دور کرن والا نہیں، آ میں تیری ایک اللہ دے نبی نال ملاقات کرواواں، اے اللہ دا نبی ہے، بندہ قتل ہو گیا، کی ہویا بندہ قتل ہو گیا، کہدے کولو؟ نبی تو، اتفاقیہ ارادہ نہیں سی، پروگرام نہیں سی، لڑتے پہ سن دو بندے، امتی سی ایک دوسرا سی، ایویں تھپڑ مار بیٹھے، اودے نال اودا کام پورا ہو گیا، وہ قتل ہو گیا بندہ، اور موسیٰ علیہ الصلوۃ والسلام اتھوں نس، جدوں لوگاں نے پروگرام بنایا کہ ان پکڑ کے سزا دو تے پکڑو، ایک بندہ شہر دے کنارے تو دوڑتا ہوا آیا، قرآن مجید دے اندر آتا ہے وجا رجل من اکثر مدینہ دیسا، شہر دے کنارے تو ایک دوڑتا بندہ آیا، آگے کہنے لگا ان المالا یا تمرون بکا ای قلوکا، اے موسیٰ علیہ السلام جی لوگاں نے پروگرام بنایا تینوں قتل کرن دا، میں تیرا خیر خان تے نکل جا، فخرج موسیٰ خائفا، موسیٰ علیہ السلام ڈر دے نکل گئے، کی کرتے نکلے؟ ڈرتے ہوئے نکل گئے، اور چلتے چلتے موسیٰ علیہ السلام تو سلام مدین خوہ تے آ گئے، ایک خوہ سی اودا نام سی مدین، مدین خوہ تے آ گئے، اور قرآن مجید دا ویما پارے سورت دا نام سورہ قصص ہے، چھواں رکوع شروع ہو رہے ہیں، فلما توجہ تلقا مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل، ولما ورد ماء مدين وجد عليه امة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تزودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير، موسیٰ علیہ السلام مدین خوہ تے آئے، جدوں آ کے ویکھیا قرآن کہندا ہے فلما ورد ماء مدین، جدوں مدین خوہ تے آئے وجد علیہ امۃ من الناس یسقون، لوگ اپنے اپنے جانوراں نوں پانی پیا رہے نے،
کی کر رہے ہیں، اپنے مال نو پانی پیا رہے نے، بابا جادا بندو نے ممرات نے تزودان نے موسیٰ علیہ السلام نے ویکھیا دو عورتاں پردے کیتے ہوئے نے، چادر لگیاں ہوئیاں نے، حیا والیاں بیبیاں نے، اپنی بکریاں نو اپنے مال نو روک کے کھلوتیاں نے، لوگ پانی پیا رہے نے، بابا جادا بندو نے ممرات نے تزودان نے، دو لڑکیاں دو عورتاں بیبیاں پردے کر کے اپنے مال نو روک کے کھلوتیاں نے، بکریاں پانی وال نس نس کے آنا چاہدیاں نے لیکن یہ روک رہی نے اگوں۔ موسیٰ علیہ السلام نے جدو یہ ماجرا ویکھیا کہ لوگ تے پانی پیا ہی جاتے نے، اے بیبیاں اپنی بکریاں نو پانی وال آن نہیں دیندیاں، وجہ کی ہے؟ قالتا ما خطبکما، موسیٰ علیہ السلام کہن لگے ما خطبکما، تہاڈا کی حال ہے، اے کی ماجرا ہے، تسی پانی کیوں نہیں دے پلاندیاں، اے مسئلہ کی ہے؟ قرآن مجید دے اندر آندے فرمایا قالا ما خطبکما، تہاڈا کی حال ہے، کی مسئلہ ہے، پانی کیوں نہیں جے پلاندیاں؟ او عورتاں لڑکیاں کہن لگیاں قالا تا لا نسقی حتا یصدر الرجاء، لڑکیاں کہن لگیاں لا نسقی اساں پانی نہیں پلانا حتا یصدر الرجاء، حتا کے چرواہے اپنا مال لے کے چلے جان، جنا چر ایتھے نے اسی انہاں دے نال پانی پلانا۔ اور نال فرما دیاں نے اغوا ابونا شیخن کبیر، اے سوال بھی ہو سکے انہاں تانوں پردے دا احساس سی تے مال قرار کیوں آئیاں، گھر بیٹھے رہنا سی؟ نال انہاں نے جواب دے دیتا ابونا شیخن کبیر، ساڈا باپ بڑا بوڑھا ہے، بکریاں چران دے قابل نہیں، ساڈا ویر بھرا ہے کوئی نہیں، اسی مجبوری دی بنا تے آئے۔ قرآن پاک دا ترجمہ کسی اللہ والے نے اپنی زبان دے اندر کیتا، موسیٰ آکھیا تسیاں کلیاں، موسیٰ آکھیا تسیاں کلیاں کہ مال چراون آئیاں، موسیٰ آکھیا تسیاں کلیاں کہ مال چراون آئیاں، پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں، موسیٰ آکھیا تسیاں کلیاں کیوں مال چراون آئیاں، پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں، لڑکیاں آکھیا سن توں ساتھوں مومن مخلص نیکا، باپ ساڈے نوں پہنچے آئے ہن سخت ضعیف گڑے پاپ، لڑکی آکھیا سن توں ساتھوں مومن مخلص نیکا، باپ ساڈے نوں پہنچے آئے ہن سخت ضعیف گڑے پاپ، باپ ساڈا ہن بڈا ہو گیا جسے وچ کمزوری، اسی دوویں بھن بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی، ہے کل علاقہ دشمن ساڈا، ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا، اس گل پاروں کہ باپ ساڈا اکو ہی رب دسیندا، اور ساڈے نال مخالفت کوئی نہیں، ساڈے نال رولا زمین دا کوئی نہیں، اس گل پاروں کہ باپ ساڈا اکو ہی رب دسیندا، جنگل دے وال ٹور دیاں نوں حضرت شعیب علیہ السلام نبی نے او کہنے اکھاں تو بچیاں مجبوراً باہر بھیجیاں نے جنگل دے اندر، اللہ مومن جتنے بھی لوگ نے انہاں دی عزتاں دی حفاظت فرما، جنگل دے وال ٹور دیاں نوں حضرت کرے دعائیں، جنگل دے وال ٹور دیاں نوں حضرت کرے دعائیں، لڑکیاں بکریاں چارن گئیاں تیرے سپرد نے سائیں۔ موسیٰ علیہ السلام جو پتہ لگا، قرآن مجید کے اندر آندا ہے فسقالہما،
وہ لوگ خود اتنے باری پتھر رکھ کے چلے جاندے سن، شعیب نبی دیاں بکریاں نو پانی نہیں سی پین دیندے، لوگ چرواہے چلے گئے، موسیٰ علیہ السلام نے اکیلے نہیں وہ پتھر اٹھا کے فسقا لہما انہاں دیاں بکریاں نو پانی پلا. اور پھر اگلا واقعہ انشاءاللہ پھر کبھی بیان کراں گے. میں دسنا چاہنا جڑے توحید والے نے انہاں نو پریشانیاں آ جاندیاں. دعا کرو اللہ توحید دا دامن ساڈے کولوں چھڑاوے نا، ساڈی آخرت خراب نہ ہو جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے کہ کچھ بندے دو یا تین بندے سفر کر رہے سن، سفر کردیا کردیا ایک ایسے راہ تو لنگ رہے سن جڑے اتنے بستی والے سن، انہوں نے انہوں نے روک لیا. اللہ تو علاوہ اپنے حاجت روا مشکل کشا بنائے سن، اتنے قبرہ سن، مزار سن. انہوں نے مسافروں نے کہن لگے بھائی اتوں اسی تاں لنگر دینا ہے جی اتنے کوئی چڑھا چڑھاوا چاڑھو گے. بھائی جان غیر اللہ دے نام دا چڑھا چڑھاوا چاڑنا شرک ہے. اے مسافر کہن لگے اسی تے مسافر ہاں، راہ دا خرچہ ختم ہو گیا، سارے کول شے کوئی نہیں. انہاں نے کہا خذ الزباب آتے لہو، ایک نو علیحدہ کر کے کہن لگے ایک مکھی پھڑ کے انہاں دے نام دی چھڑ. جے تیرے کول پیسے نہیں کوئی گل نہیں، جے تیرے کول کنک نہیں کوئی گل نہیں، اور کوئی چیز نہیں تے کوئی گل نہیں، ایک مکھی پکڑ کے انہاں دے نام دی چھڑ دے ورنہ تینوں قتل کر دے. میں حدیث پاک دے اندر پڑھے ہے انہیں ڈر دیا، انہیں کہا مرینا ضرور ہے مکھی نال کی ہوندا ہے، انہیں مکھی پکڑ کے انہاں دے نام دی نظر کر دی، انہوں خلا سبیلا او دا راہ چھوڑ دیتا، جا بھی ٹر جا. دوسرے نو پکڑ لیا انہوں کیا اتیلا ہم شیا، انہاں واسطے کوئی شے دے کے جا، کوئی چڑھا چڑھاوا کر کے جا، بڑی نیکی دا کام ہے. او کہن لگا بھائی اللہ تو علاوہ میں کسی دے نام دا نہیں دینا، اے اللہ دے پیچھے معبود بنائے ہو، مزار بنائے ہو، انہاں نو پوجدے ہو، سجدے کردے ہو قبراں نو، اے حرام ہے، میں کچھ نہیں جے دینا، نال میرے کول ہے ہی کچھ نہیں. انہاں اونوں وی آکھیا خذ الزباب آتے لہو، مکھی پکڑ کے چھوڑ دے. اے کہن لگا جنے مکھی بنائی ہے، جنے مکھی پیدا کیتی ہے، میں تے او دے نام تے سارا کچھ کرنا ہے، غیر دے نام ہی میں ایک مکھی آندے ہو ایک پر بھی مکھی دی ایک لت بھی نہیں دے سکدا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقاتلوہ، انہوں نے قتل کر چھڑیا. کی کر دیتا؟ انہوں قتل کر دیتا. اور سونے نبی فرما دے نے بخاری مسلم دے اندر حدیث ہے اس بندے دا جڑا قتل ہو گیا ہے خون دا قطرہ جے زمین تے نہیں سٹ گیا اللہ نے جنت دے اٹھے بوئے کھول چھڑ. جنت توحید والیاں نو ملنی، مشرک نو جنت ملنی. قرآن کہتا ہے فَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، جس بندے نے اللہ نال شرک کیتا اور شرکی حالت دے اندر انہوں موت آ گئی، زندگی دے اندر شرک تو معافی نہیں منگی، شرکی حالت دے اندر مر گیا، حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، ایسے بندے تے اللہ نے جنت حرام کر دی. قرآن پاک کا ایک واقعہ سنا کے میں اپنی گزارشات کو مکمل کرنا. قرآن پاک کی سورہ حج، کیڑی سورہ؟ سورہ حج. اللہ رب العالمین نے بڑے پیارے انداز نال سانو مسئلہ سمجھائے ان الذین تدعون من دون اللہ جنہاں لوگاں نوں تسی اللہ تو علاوہ پکارتے ہو لئی اخلوقو زبابن، وہ ایک مکھی بھی پیدا نہیں جے کر سکتے. جنہاں نوں تسی اللہ تو علاوہ پکار دے ہو ان الذین تدعون من دون اللہ جنہاں لوگاں نوں تسی اللہ تو علاوہ پوج دے پکار دے سور دے ہو لئی اخلوقو زبابن، ایک مکھی پیدا کر سکتے. کہ اللہ تعالیٰ نے اور بات اس تو بھی بڑی کی تھی، اللہ فرما دے نے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا، جے مکھی انہاں دے کھانے دے اندروں کوئی چیز چھین کے رہ جائے، مکھی کھو کے لے جاندی ہے نا اپنے آپ، تے مکھیاں نوں کوئی نہیں دیندے حلوہ کھیر پھرنی ہے، جے دے نال مولویاں دا ایمان ہی پھر جاندا. اللہ ایمان قائم نصیب فرما،
فرمائی اسلوبهم الذباب شیئا، اگر مکھی انہاں دے کھانے دے اندروں کوئی چیز سلب کر کے لے جائے، سلب دے لفظ نے چھین کے رہ جائے، لا یستن کے زوہ منہو، اے بڑے بڑے کمیاں والے، بڑے بڑے طاقتاں والے، بڑے بڑے فوجاں والے، فرمایا لا یستن کے زوہ منہو، اس مکھی دے منہ دے اندروں انہاں دا سلب کیتا ہویا کھانا واپس کرا سکدے قرآن دا ترجمہ دے سورہ حج دا آخری مقامات نے اپنے گھر جا کے ترجمہ پڑھیا دے فرمایا کہ انہاں نوں اللہ تو علاوہ تسی پکار دے ہو اے مکھی پیدا نہیں دے کر سکتے، اگر مکھی انہاں دے کھانے دے اندروں کوئی چیز سلب کر کے چھین کے لے جائے لا یستن کے زو ہو من ہو، اس مکھی دے کولوں اپنا چھینیا ہویا کھانا واپس کرا سکتے. کہ اللہ فرما دے لے زوف الطالب والمطلوب، زوف الطالب والمطلوب، زوف الطالب والمطلوب، اللہ تو علاوہ غیرہ کولو طلب کرن والا بھی کمزور ہے اور جنہ کولو منگ دے وہ بھی کمزور نے، اے منگن والا بھی ضعف الطالب والمطلوب، طلب کرن والا بھی کمزور ہے، جنہ کو طلب پیا کر دے او بھی کمزور نے، تے شاہ زور کون ہے؟ اے منگن والے بھی کمزور، جنہ دے ذریعے منگیا جاندا ہے اللہ فرما دے نے او بھی کمزور نے. اگے مالک نے فرمایا ما قدر اللہ حق قدر ہی، انہاں لوگاں نے اللہ دا قدر نہیں کیتا جویں قدر کرن دا حق سی. ما قدر اللہ حق قدر ہی، اللہ دا قدر نہیں کیتا جویں قدر کرن دا حق سی. نعمتاں ساریاں اللہ نے دتیاں، اولاداں اللہ دتیاں، اکھاں اللہ نے عطا فرمائیاں، ہاتھ پیر اللہ نے عطا فرمائے، زبان اللہ نے عطا فرمائی، ما قدر اللہ حق قدر ہی، اینا بے قدرے لوگاں نے اللہ دا قدر نہیں کیتا جویں قدر کرن دا حق سی. اللہ دی پہچان واسطے میرے بھائی لمبیاں چوڑیاں دلیلاں دی ضرورت نہیں، جدو تیرے سامنے میرے سامنے دودھ دا گلاس آؤں دے، دودھ دا جنگ آؤں دے، پہچان دیا کر اے کیڑی مشین چ بنے ہیں. دودھ پیندے ہو کیوں بھائی؟ جڑے دودھ پیندے نے وہ تو بول پہن، جڑے نہیں پیندے چلو وہ تو پھر مسئلہ ہویا نا. اور اللہ فرما دے نے سبحان اللہ ان لکم فی الانعام لعبرا، ان لکم فی الانعام لعبرا، کائنات دے لوگو ان حیواناں دے اندر، چوپایاں دے اندر، مجھاں گاواں دے اندر، بکریاں بھیڑاں دے اندر، ان اونٹنیاں دے اندر، ان لکم فی الانعام لعبرا، ان چوپایاں دے اندر تواڈے واسطے عبرت دا سامان ہے. نسقیکم، ہم پلاتے ہیں تم کو، ہم والا کون؟ نسقیکم، ہم پلاتے ہیں تم کو، کہاں سے پلاتے ہیں؟ مما فی بطونہ، جو جانور کے پیٹ میں ہے وہاں سے پلاتے ہیں. جانور کے پیٹ میں کیا ہے؟ من بین فرسن ودمن، جانور کے پیٹ میں گوبر ہے، جانور کے پیٹ میں خون ہے، گوبر بھی بدبودار، خون بھی بدبودار، گوبر بھی رنگدار، خون بھی رنگدار، دو بدبودار اور دو رنگدار میں سے تراش کر کے لبنن خالصن سائغن للشاربین. فرمایا نہ گوبر دی امیزش نے ادھر تجاوز کیتا ہے، نہ خون دی امیزش آئی ہے، لبنن خالصن، گوبر اور خون دے درمیان اللہ نے دودھ دی ندی چلائیے، دودھ دا نہر چلائیے، لبنن خالصن، خالص دودھ سائغن للشاربین، پین والے مزہ. صاحب الشاربین دا معنی ایہو ہی بندا ہے جویں جٹکے لوگ جگ پی کے اندر تے ٹھٹ آ گئے، سکون آ گیا. صاحب الشاربین دا ایہو ہی ترجمہ بندا ہے جو اسی اپنی بولی چ کرنے ہاں. فرمایا پین والے دا گھر پورا کر دیندا،
اور حقیقت یہ ہے جاؤ میں کہا کرنا دنیا دے اندر چکر لگاؤ دنیا دا سرمایہ دنیا دی دولت خرچ کر دیو اور ایسے دانا ایسے سمجھدار ایسے فلاسفر ایسے سیانے بندے تلاش کرو انہاں نوں کہو جاؤ دنیا دا جو مانگدے ہو سرمایہ ساڈے کولوں لے لو ایسی مشین تیار کرو کیسی مشین جہدے اندر چری پائیے دودھ نکل آئے توڑی پائیے دودھ نکل آئے پرالی پائیے دودھ نکل آئے روشن شٹانا پائیے آگ توڑی پائیے دودھ نکل آئے رب کائنات کی قسم ہے ساری کائنات مل کے کائنات دے اندر دودھ دا ایک قطرہ بنا سکتی اللہ سمجھن دی توفیق عطا شہد بھی ماشاءاللہ کھاندے ہو نا شفاء من کل داء شہد دے اندر اللہ نے ہر بیماری دی شفا رکھی ہے اور میں کہا کرنا جاؤ کائنات دے پھل اکٹھے کر لو کائنات دے پھل اکٹھے کر لو اور دے دیو نا لوگاں نو جو منہ منگدے نے وہ سرمایہ بھی دے دیو انہاں نو کہیا جائے اے کائنات دے پھل اور پھل نے ایک قطرہ شہد دا بنا دیو ساری کائنات مل کے شہد دا ایک قطرہ بنا سکتی ہے اور جدو کرن جو کہ ہے ہی کچھ نہیں پھر یارو انہاں نو کیوں پکار دے ہو تے اللہ دی ناراضگیاں دا کیوں اے مول لین دے ہو اللہ تعالی سانو اپنی ذات دی پہچان کرن دی توفیق عطا فرما ایک اللہ والا انہیں اپنے انداز نال قرآن و حدیث دی ترجمانی کیتی ہے اندا اے خالق کل اے خالق کل اے مالک کل سبحان ہے تو رحمان ہے تو تیری صفتیں کوئی بھی پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم دیا تب می برسا اے مالک عبد تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا یونس نے پکارا یا اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں حکم تیرا جو وہ ٹل نہ سکا وہ خود کو پار لگا نہ سکا اللہ رب العالمین دا توحید بیان کر رہے ہیں ایک اللہ والا وہ اپنے انداز نال اٹھے اندر نعمت اللہ دیا ساڈے سامنے ذکر کردا ہے اندر بندے ذرا غور تے کر اتاریاں دے بل دے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے راتاں دیاں رانیاں رویل تیرے واسطے کاؤ تے پیندیا تریل تیرے واسطے راتاں دیاں رانیاں رویل تیرے واسطے کاؤ تے پیندیا تریل تیرے واسطے تے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال ہے رسول تیرے واسطے کروڑا نالو بد ہے احسان کردگار دا پھر بھی او بندیا تو او دا شکر نہیں گزار دا دعا ہے کہ اللہ تعالیٰ سانو عقیدہ توحید نصیب فرمائے اور یہ دیتے قائم رکھے استغفر اللہ لی ولکم وللسائر المسلمین باخر دعوانا الحمد للہ